إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ جل مجدہ نے ارشاد فرمایا، والله يختص برحمته من يشاء، کہ اللہ جنوں چاہندا ہے اوہ اپنی رحمت دے نال خاص فرما لیندا ہے۔ والله ذو الفضل العظيم، اللہ بہت بڑے فضل والا ہے۔ اسی جتنا بھی شکر ادا کریے کہ اللہ جل مجدہ نے سانوں اپنے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا کلمہ نصیب فرمایا اور حضور دا امتی کہلان دا سانوں سنہری موقع عطا فرمایا۔ جتنا بھی شکر ادا کریے کم ہے، اور ایہہ اللہ دی خاص ساڈے تے رحمت ہے۔ اور اللہ دی رحمت ہر اک نوں نصیب نہیں ہوندی، نصیب وی اونی ہوندی ہے جنہاں تے رب راضی ہے، جنہاں تے رب دا فضل اور کرم ہے۔ اوہ وی تے لوگ ہن جیہڑے اج دی رات پٹاکے چلاندے پئے ہن نا لوگ۔ تسی مساں مساں کر کے نکل کے آئے ہووو گے اوہناں کول، ڈردے ڈردے بئی کتے ساڈے کپڑے نہ خراب کر دین۔ ایہہ گل ہے نا؟ ساڈے پیارے نبی پاک حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا ایہہ طریقہ مبارک اس رات دے گزارن دا، بلکہ اس رات دے گزارن دا نہیں، بلکہ ایہہ پورے مہینے نوں گزارن دا، بلکہ پورے مہینے نوں نہیں، بلکہ پوری زندگی نوں گزارن دا طریقہ ایہہ کہ ہر ویلے بندے دا دل اللہ تے اللہ دے رسول دی یاد وچ دھڑکدا رہے۔ بات سمجھ آ رہی؟ صرف ایہہ رات نہیں، ساڈے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے ایہہ رات کیویں گزاری؟ سبحان اللہ۔ جناب جبریل آ رہے نیں، جناب جبریل جا رہے نیں، اور حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام سر سجدے وچ رکھ کے رو رہے نیں۔ آپ دی رات اس طرح گزری۔ اور آپ دا ایہہ شعبان جیہڑا ایہہ مہینہ ہے، اوہ کیویں گزریا؟ آپ شعبان دے روزے اتنے رکھدے سن کہ روزے رکھدیاں رکھدیاں رمضان آ جاندا سی اور رمضان دے روزے شروع ہو جاندے۔ ایہہ رات نہیں، ایہہ مہینہ شعبان نہیں، بلکہ آپ دی ہر زندگی دا لمحہ ہی اینج دا گزردا سی کہ ہر ویلے اللہ دی یاد سی۔ اسی تے ایہہ ٹھنڈی ہوا چل پوے نا، کوئی ہنیری طوفان آ جاوے، اسی کہنے لے بئی ایہہ کی ہویا ہے؟ ایہہ ہن پتہ نہیں کی ہووے۔ توجہ ہے؟ بئی پتہ نہیں ہن ایہہ کی ہووے، ایہہ ہن پتہ نہیں کی ہونا ہے، ایہہ راہندی وی ساڈی کسر کڈھو ہے۔ ایہہ گلاں اسی کرنے آں نا۔ اور ایہہ سارے دا سارا جہالت تے مبنی پروگرام ہے۔ ایہو جہیاں گلاں نہیں کرنیاں چاہیدیاں، بلکہ اپنے یار نوں یاد کرنا چاہیدا ہے۔ مدینے دے تاجدار دا جو وجود مبارک ہے اور آپ دا جو روح مبارک ہے، اس دے اندر اتنی تڑپ پیدا ہو جاندی سی، اتنا ڈر پیدا ہو جاندا سی، یا اللہ، پتہ نہیں، وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ، بڑی تیز و تند ہوا جیہڑی قوم عاد تے آئی اور انہاں نوں ہلاک کر دتا۔ جیہڑی ایہو جہی کوئی طوفان یا ہوا چلنی تیز، تے حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام سر سجدے وچ رکھ لیندے سن اور ہتھ اٹھا لیندے سن بئی یا اللہ، کدھرے اس ہوا وچ عذاب تے نہیں کوئی آ۔ دیکھنا ایہہ ہے کہ اسی ماڈل کینوں بنایا ہے۔ ایہہ ماڈل اسی جی فلاں چیز ساڈے واسطے ماڈل، فلاں ماڈل، فلاں ماڈل، فلاں ماڈل، بابا نمونہ، آئیڈیل جی، ساڈا آئیڈیل کون ہے؟ توجہ ہے؟ ساڈا آئیڈیل کون ہے جی؟ جی کون ہے جی؟ اوہ فلاں گلوکار ہے، فلاں گلوکار ہے، فلاں موسیقار ہے، فلاں فلاں ہے، فلاں فلاں ہے۔ تو تہانوں یاد نہیں؟ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، المرء مع من أحب، جیہڑا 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 جیندے نال پیار کرے گا، کل قیامت والے دن اوندے نال اٹھے گا۔ اگر اج توں تے میں آمنہ دے لال دا کلمہ پڑھنے آں، امتی کہلانے آں، تے پیار وی تے پھر محمد عربی نال کرنا چاہیدا اے، تاکہ کل قیامت والے دن حضور دے شفاعت والے جھنڈے تھلے کھلوتے ہوئیے۔ بات سمجھ آ رہی؟ اج سانوں TLP والیاں نوں، لبیک والیاں نوں آہندے نیں جی، ایہہ ووٹ پئے منگدے نیں۔ اسی آہنے آں، اسی ووٹ نہیں منگدے پئے، اسی تہاڈے جیہڑے نا جی ووٹ بچاندے پئے آں۔ بئی کھوہے نہ سٹو، رڑھو نہ۔ بئی جنہوں حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا شفاعت والا جھنڈا نصیب ہو جائے، اوہنوں ہور چاہیدا کی اے؟ سمجھ آ رہی ہے نا؟ ایہہ اک بیداری پیدا کرو۔ ایہہ زندگی کوئی زندگی نہیں بئی جیہڑی بغیر بندگی توں گزردی رہوے۔ اس ریل دا وی کی فائدہ جیہڑی اسلام آباد توں چلے، جا کراچی سٹاپ کرے؟ اوندا وی کوئی کسے نوں فائدہ اے؟ اوہ اوہناں نوں ای فائدہ نا جیہڑے اسلام آباد والے نیں یا کراچی والے نیں، ہور تے کسے نوں نہیں کوئی نا فائدہ۔ فائدہ تے تاں ای اے نا ریل دا، اسلام آباد توں چلی اے، کراچی تک گئی اے، ہر جگہ تے سٹیشن بنیا، اوہدے سٹاپ کردی جاوے، کوئی غریب، ماڑے، تھارے، ہر شے اوہدے تے سوار ہو کے اپنی اپنی منزلاں تے پہنچ جان۔ حضرات ذی مقام، ساڈی منزل وی کیہڑی اے؟ ساڈی قبر، ساڈی منزل اس توں بعد روح دا پرواز کرنا اے۔ روح دے پرواز کرن توں بعد اسی قبر دے اندر جانا اے، اور جدوں قبر دے اندر جانا اے تے قبر توں بعد پھر پتہ نہیں کنی دیر اوتھے رہنا اے۔ رب کائنات نے ارشاد فرمایا، اقتربت الساعة وانشق القمر وإن يروا كل آية۔ تو رب کائنات نے فرمایا بھئی جراد منتشر، سورہ قمر دے اندر فرمایا جراد منتشر، جویں ایہہ میلیاں میلیاں ڈڈیاں ٹڈیاں ہوندیاں نیں نا جی، پتہ نہیں لگدا ایہہ کی شے اے۔ جیہلے قبراں دے وچ اٹھنا اے، ساڈی ایہہ کیفیت ہونی اے، ایہہ حالت ہونی اے۔ تے جیہلے اسی قبر وچ اٹھیے تے انج شان ہووے ساڈا، اک رتبہ ہووے، ادھر حضور غوث اعظم اگے ہون، اگے داتا صاحب ہون، اگے حضرت خواجہ صاحب ہون، ایہہ سارے اللہ دے ولی، صدیق، شہید اگے اگے ہون، اسی پچھے پچھے ہوویے۔ سبحان اللہ۔ زندگی ایویں نہ گزارو، فضول زندگی گزردی پئی۔ کھا دتا، پی دتا، وقت گزر گیا جی، ٹھیک اے، نہیں لبھیا، چوری کر لئی، کسے نال فراڈ کر لیا، یاری کر لئی، گجرانہ کر لیا۔ ایہہ زندگی کوئی نہیں اے، ایہہ زندگی بالکل بالکل فضول جیہی اے۔ زندگی تے گزارو نا کیویں؟ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے، جنہاں نے 60 سال مدینہ شریف دے اندر رہ کے فتویٰ دتا اے۔ کنے سال؟ 60 سال زندگی دا اک بہت بڑا حصہ اے۔ 60 سال مدینے دے مفتی رہے، جنہاں دا نام حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی زندگی دا کمال سی۔ تے جدے دیکھو، بڑا جملہ سنن والا اے۔ بئی جدے حضور نے اپنی اونٹنی دی مہار موڑی اے، اوہدے اوہناں وی مہار موڑی اے۔ جتھے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اونٹنی بٹھائی اے، اوتھے اوہناں وی اونٹنی بٹھائی اے۔ جتھے حضور نے نماز پڑھی، اوتھے اوہناں وی نماز پڑھی اے۔ اوہناں نے آئیڈیل بنایا مدینے دے تاجدار نوں۔ تے اج اسی ناں لینے آں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ۔ جے آئیڈیل ای بنانا اے کسے کتے خان نوں، جے آئیڈیل ای بنانا اے کسے اوہ رکھ خان نوں، اوہ جے آئیڈیل ای بنانا اے کسے ہوا خان نوں، اوہ کسے گدھا خان نوں جے بنانا اے، تے پھر رزلٹ وی تے اوہی ہونا اے نا، انجام وی تے اوہی ہونا اے۔ صادق گھی اگے ماشاءاللہ واہوا 150 تے لبھدا سی، ہن اوہ وی 500 تے ہو گیا۔ گل سمجھ آندی پئی کہ کوئی نہ؟ زندگی بندگی والی ہونی چاہیدی۔ ایہہ کی ہویا بھائی؟ اپنی مرضی والی۔ رب کائنات نے سورہ طٰہٰ دے اندر 16ویں پارے دے اندر فرمایا، لا نسألک رزقا، میں تہاڈے کولوں کوئی رزق نہیں منگدا۔ اگے فرمایا، والعاقبۃ للتقویٰ، فرمایا اگر کامیابی اے تے پھر اوہ ڈر والیاں واسطے، عاقبت اوہناں دی چنگی ہونی اے جیہڑے ڈر والے نیں، پرہیزگار نیں۔ توجہ ہے جی؟ آپ بھی توجہ کریں گے؟ آپ میرے پاس آ جائیں، آپ باتیں ہر محفل میں کرتے ہیں، مجھے یاد ہے۔ توجہ ہے بھائی؟ تو یہاں پہ ایک جملہ پڑھ لیتے ہیں تاکہ چلے آپ ذرا خوش ہو جائیں۔ میں تے خوش ای خوش ہاں، جے تسی وی ہو جاؤ تے۔ تہاڈا موڈ کدی ہوندا اسلام آباد آلا تے کدی ہوندا کراچی آلا۔ اسیں سنیا پیا ڈیڈھ دیس اندر، آپ سب آ جاؤ۔ اسیں سنیا پیا ڈیس، جے ذوق ہووے تے رل کے پڑھ لئیے۔ آ جا بیلیا، توں وی باہر ٹر گیا، آ جا اور نیڑے آ جا۔ تینوں اج اک شے سنانی، میرے نیڑے آ۔ جی توجہ ہے جی؟ مدنی، توں پہلے پیسے سٹ چھڈے نیں، میں ہن شعر پڑھن لگا، ہن مڑ کی بنسی دا اگوں؟ چلو ہن ایہناں تے گل آ جاسی۔ توجہ ہے بھائی؟ جی توجہ ہے تے فیر میرے نال مل کے بولو، اسیں سنیا پیا ڈیس، رل کے پڑھنا ہے۔ اینا میں تھکا آیاں جیہدا کوئی حساب ہی کوئی نہیں، لیکن جلے رب تے رب دے رسول دی بارگاہ وچ آ جائیے، ساریاں تھکاوٹاں دور ہو جانیاں۔ تسیں مننا ہے، میں اوہ گل نہیں کرنا چاہندا، آن دی ریکارڈ ہے، فیر یوٹیوب تے ناظم صاحب چلانی ہوندی ہے، فیر اوہ میری گل راہ چلی جاوے گی۔ لیکن جلے اللہ رسول دی بارگاہ وچ آ جائیے، یقین منو والی گل ہے، ساری تھکن میری دور ہو جاندی ہے اور مینوں محسوس ہی نہیں ہوندا۔ تے مل کے بولنا ہے، جنی جنی آواز ہے، کوئی سر والا ہے، بے سرا ہے، تھوڑی آواز ہے، بہتی آواز ہے، اک آواز نال بولنا ہے۔ اسیں سنیا پیا ڈیس دیس اندر، اسیں سنیا پیا ڈیس اندر۔ اسیں سنیا پیا ڈیس۔ ہولی نہ بولیا جے، یار دا واسطہ جے، یار دے امتی ہون دا واسطہ جے۔ اسیں سنیا پیا ڈیس، ایہہ دیس اوہی اے جتھے مدینے دے تاجدار دی زیارت اے، لیکن زیارت وی اونی ہووے گی جیہڑا مدینے دے تاجدار دا ایتھے طالب بن کے رہوے گا۔ ہائے۔ ایتھے حضور دا طالب بن کے رہوے گا، حضور دا وفادار بن کے رہوے گا، حضور دا جان نثار بن کے رہوے گا، حضور دا چوکیدار بن کے رہوے گا۔ تے فیر زیارت دا مزہ ہی آوے گا، آمنہ دا لال خود زیارت واسطے آ جائے۔ اسیں سنیا پیا ڈیس دیس اندر، اسیں سنیا۔ اک آواز نال بولیا جے، ہولی نہ بولیا جے، بڑے سر والے نعت خواں بیٹھے نیں، میرے نال مل کے بولیا جے۔ اسیں سنیا پیا ڈیس دیس اندر، اسیں سنیا پیا ڈیس اندر۔ ڈاڈھیاں اوکھیاں منزلاں بھاریاں نیں، اک کوٹھڑی ملنی اے رہن لئی، جیندے بوہے نہ باریاں نیں۔ ہولی نہ بولیا جے، رسول دا واسطہ جے، یار دی عزت دا واسطہ جے، یار دے پیار دا واسطہ جے، یار دے جان نثار ہون دا واسطہ جے۔ اک کوٹھڑی ملنی اے رہن لئی، جیندے بوہے نہ باریاں نیں، اک کوٹھڑی ملنی اے رہن لئی۔ جیندے بوہے نال باریاں نیں، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے۔ تیرے اوئے، جیہڑے کہندے سی۔ ایہناں ساڈی منجی موڈھے تے چا کے ہسنا اے، چنگا ہویا رولا مکیا اے، ایہناں رولے مکانے نیں، تیری میری کھیڈ اوتھے بن جانی اے۔ رب تے رب دے رسول دی بارگاہ۔ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، جیہڑے کہندے سی مراں گے۔ اک واری ہولی بولیا جے، جیہڑے کہندے سی مراں گے۔ یار، ایہہ تے قبر دا معاملہ اے، حشر دا معاملہ اے۔ ٹی ایل پی والا جیہڑا معاملہ ملیا، قاری انور نال کوئی سلام لین نوں تیار نہیں سی، کوئی ویکھن واسطے تیار نہیں سی، کوئی حال چال پچھن واسطے تیار نہیں سی، او کوئی گل بات کرن واسطے تیار نہیں سی۔ میں آکھیا، نہ کر، نہیں کردا، اسی جس یار واسطے کردے پئے آں، یار دے دیدار دا انتظار پئے کردے۔ ہائے۔ جیہڑے کہندے سی مراں گے ہے، اج اوہناں وی واریاں ماریاں نیں، جیہڑے ترسدے سی دید نوں دن راتی، اج اوہناں وی واریاں۔ باغ اندر خزاں نے۔ اے پنچھی اڈ گئے مار اڈاریاں نیں۔ محمد بوٹیا جھوٹا اے جگ سارا، اے کملی والے دیاں سچیاں یاریاں۔ ایہدا مطلب اے مڑ پڑھیے۔ آپ صاحب دا دل اے مڑ پڑھنا اے۔ اچھا، تو گل کردے پئے سی کہ زندگی جیہڑی اے نا جی، اوہ اینج دی نہ گزاری اسی۔ ہر اک دا حصہ اسی زندگی وچ رکھیا اے، ماں دا حصہ اے، باپ دا حصہ اے، بیوی دا حصہ اے، بھین دا حصہ اے، بھرا دا حصہ اے، خاندان دا حصہ اے۔ اللہ تے اللہ دے رسول دا حصہ کوئی نہیں۔ کڈے افسوس اے، کتنا المیہ اے۔ کتنا بڑا المیہ اے، سوچن والی گل اے۔ اسی ایہہ گنتی دے بندے بیٹھے آں، شب برات دی رات اے۔ تے میرے مدینے دے تاجدار نے فرمایا، جبریل، اوہ کیہڑی رات اے جس رات دے اندر 300 رحمتاں دے دروازے کھل جاندے نیں؟ تے جناب جبریل علیہ السلام چونکہ ایہہ شب برات دی رات آ رہے سن، جا رہے سن، آ رہے سن، جا رہے سن، تے عرض کیتی، سوہنیا، ایہہ تے اج اوہ رات اے، سبحان اللہ، جیندے وچ 300 رحمتاں دے دروازے کھل گئے نیں۔ تے عرض کیتی، سوہنیا، ذرا سر مبارک چاؤ نا تے ویکھو بھلا رحمتاں دے دروازے اج کھلے۔ بات۔ اوہ زندگی تے کوئی زندگی نہیں نا جیہڑی اپنے محبوب توں اور اپنے رسول توں، اپنے یار توں اور اپنے رب توں دور والی زندگی۔ توجہ فرمانی، میں اک گل کر جاواں۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام آپ اک پہاڑ تے تشریف لے گئے۔ پہاڑ تے آپ نوں اک سفید رنگ دا پتھر نظر آیا، بڑا خوبصورت سی پتھر۔ جیویں اسی کدے سیر کرن جاندے جاندے مری ٹر جانے آں، پھر مری نہیں جاندے، پھر مری جانے آں۔ مری جانے آں تے پھر مری جانے آں۔ تے پھر مری انج جانے آں، کتا خان نوں پتہ ہی کوئی نہیں ہوندا۔ ہاں، تے پھر مری انج جانے آں، تے پھر اولے وزیر بول دیندے، کہندے، "بھائی، ان کو کیا ضرورت تھی ادھر جانے کی؟ یہ کیوں گئے ہیں؟" ایہدا مطلب ہے تسی جا کے لندن تے فراز جا کے پیرس دے اندر سیر کردے ہو، تہاڈے نال کوئی وادھا گھاٹا ہو جاوے تے پھر سانوں وی تے آ کے بولن دا بھئی تسی اوتھے کی لین جاندے ہو؟ توجہ ہے؟ بس اوہ غریب بندہ، اوندا دل کر ہی پیا مری جان تے۔ اوہ اگر اوندا دل کر پیا تے رب کائنات دا حکم مبارک ہے، قرآن پاک ہے، "قل سیروا فی الارض"۔ فرمایا، زمین دے اندر سیر کرو۔ اور سیر دا مطلب ایہہ نہیں عیاشی تے بدمعاشی، ایہہ اسی تے ایہہ بنا لیا نا، ہوٹل بک کرائے تے پتہ نہیں کی ہوٹلاں وچ ہوندا ہے۔ تے یقین منو، میں کدھرے ٹر جاواں نا تے میں کدھرے اوہناں ہوٹلاں وچ بہندا وی نہیں۔ میں کہنا، مینوں باہر بینچ دے دیو، میں اوتھے بہنا۔ ہن ایہدے وچ وی راز دی گل ہے، میں نہیں کرنا چاہندا۔ میں نہیں بہندا، میں کہنا مینوں باہر بٹھا دیو، میں اوتھے بہہ جاواں گا۔ میں کوئی ہور کوئی لکڑی لکڑی دی کرسی دے دیو، میں اوتھے بہہ جاواں گا، میں اوتھے نہیں بہنا۔ تے رب کائنات فرمایا، "قل سیروا فی الارض"، زمین دے اندر سیر کرو۔ کیوں؟ "فانظروا"، ویکھو، "کیف کان عاقبۃ المکذبین"، جھٹلان والیاں دا اساں کی حال کیتا۔ ایہدا مطلب سیر دا تے ایہہ ہونا چاہیدا ہے۔ ساڈی سیر دا مطلب ایہہ ہونا چاہیدا، جیہڑا کوئی پیسے کمائے نیں، حلال دے نیں، حرام دے نیں، اوہ لگ جان، کسے پاسے لگ جان جیب وچ۔ تے حرام ٹکدا وی؟ کدی حرام ٹکدا ہے؟ حرام کدی نہیں ٹکیا۔ جے ٹکدا ہے تے حلال ہی ٹکدا ہے۔ اس واسطے زندگی یار نا، ایہہ کوئی سواد والی زندگی نہیں۔ کھا چھڑی، ڈاکٹر کول ٹر گیا، میرا جی معدہ خراب ہو گیا، بد ہضمی ہو گئی ہے۔ تے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نوں جی آئیڈیل بنا لئیے، تے آپ نے فرمایا بھئی جیہڑا نا جی اک حصہ خالی وی رکھیا کرو، اک پانی نال بھر لیا کرو، اک روٹی نال بھر لیا کرو، اک ساہ واسطے وی رکھ لیا۔ اسی کہنے آں ساہ آپے وچوں آوندا رہسی، تے کھاؤ تے سہی رج کے۔ مڑ ڈاکٹر کول اونے پیسے لا دینے آں، تے اونے جیہڑے پیسے ڈاکٹر کول لانے نیں، جے ہولا کھا لئیے، حضور نوں آئیڈیل سمجھ لئیے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، حضور دی ذات نوں نمونہ بنا کے سامنے، جیویں حضور نے فرمایا بھئی کوئی سانس دا وی حصہ رکھیا جے، کجھ جیہڑا نا کھانے دا حصہ، کوئی پانی دا حصہ رکھیا جے، حضور دی تربیت دے مطابق جے چلیے، تے پھر ڈاکٹراں کولوں وی بچ جاواں گے، تے اوہ ہو سکدا ہے ساڈے پیسے مسجد تے لگ جان، کسے غریب تے لگ جان، کسے یتیم تے لگ جان، کسے مسافر تے لگ جان۔ اسی کہنے آں ایس پیٹ تے لگن، ایس اینجے تے لگن، ایہہ نہ بھرینا ہے، نہ بھریتا ہے، نہ ایہہ مکنا ہے۔ حضرات ذی مقام، اس واسطے زندگی جیہڑی ہے نا جی، اوہ بندگی والی ہونی چاہیے۔ آپ جس وقت تشریف لے گئے، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام، آپ جس تشریف لے گئے پہاڑ تے، تے اک سفید پتھر نظر آیا۔ تو آپ نوں جیہڑے بڑا پسند آیا نا، تے رب کائنات نے وحی نازل فرمائی۔ ہن میں تیرا رتبہ تینوں دسنا چاہنا، جیہڑا اسی بھل گئے ہاں۔ رب کائنات نے فرمایا، پیارے عیسیٰ، تہانوں بڑا ہی کوئی پسند لگدا پیا ہے، ایہنے تے تہانوں عجیب گل وکھاواں۔ توجہ۔ رب کائنات نے فرمایا، بھئی میں عجیب گل وکھاواں۔ جویں ایہہ عرض کی ہوئی، یا اللہ ٹھیک ہے وکھاؤ، تے رب کائنات دے حکم دے مطابق اوہ پتھر پھٹ گیا۔ جلے ویکھیا نا، پتھر دے وچوں اک بزرگ نظر آئے، جنہاں دے ہتھ دے اندر عصا ہے، سوٹا ہے، کول انگوراں دی ویل ہے، تے رب رب کردے پئے۔ عجب کہانی ہے یار۔ اسی مری ٹر جانے آں، اوتھے 500 روپے دا جیہڑا نا جی اوہ کوئی برگر کھا کے تے سڑکاں دے اُتے ٹہل ٹول کے، یا 1000 روپے دا کھا کے، یا 1500 یا 2000 دا کھا کھو کے، اوتھے ہوٹل والیاں کول مری مرو کے تے اسی واپس آ جانے جی، اسی مری گئے سی جی۔ ایہہ مطلب نہیں بھئی اندروں ہی مری گئے۔ نفس پلیت کتے نے کی کر دتا، پھڑ کے حالات ہی خراب کر دتے، تباہی بربادی ہو گئی۔ جیہدے نفس، حضور غوث اعظم پتہ کی فرماندے نیں؟ آپ فرماندے نیں، جب تک کتا نفس پاک نہیں ہونا، اودوں تک دل پاک نہیں۔ توجہ ہے؟ نفس کی آہندا ہے؟ کہندا کدی پیپسی، کدی کوکا کولا۔ ٹھیک ہے، تے کدی سپرائٹ، کدی سیون اپ، تے کدی برگر، کدی شوارما۔ تے میں آکھیا مر گیا او دل وی۔ اوئے دل دے وچ ایہہ سارا کجھ ہے تے جنہیں پیدا کیتا اوہی کوئی نہیں۔ سب کجھ تے ہے، تے رب کائنات دی یاد ہی کوئی نہیں، اوہدے یار دی اتباع ہی کوئی نہیں۔ ایہہ گل تے کوئی نہ ہوئی۔ ایہہ زندگی کوئی نہیں۔ ایہہ تے زندگی جانور وی گزاردے۔ لبھ گیا تے تاں وی ٹھیک ہے، جے نہ لبھیا تے تاں وی ٹھیک ہے، گزاردے تے اوہ وی پئے نیں۔ اسی اشرف المخلوقات ہاں، ساڈی زندگی دا انداز کیہو جیہا ہونا چاہیدا ہے؟ اوہ بزرگ پتھر دے وچ رب رب پئے کردے نیں، پتھر دے وچ، پتھر وچ رب پئے کردے نیں۔ ہائے ہائے۔ تے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے فرمایا، جناب، تہانوں کنی دیر ہو گئی اس پتھر دے وچ؟ انہاں نے کہیا، جناب، چار صدیاں گزر گئیاں نیں مینوں اس پتھر دے اندر رب رب پیا کردیاں۔ کنیاں صدیاں؟ چار صدیاں گزر گئیاں نیں۔ اک دن بندہ مینوں کہن لگا، قاری صاحب، ہر ویلے جلے تہانوں ویکھی دا مسیتے بیٹھے ہوندے ہو، تے میں آہنا میں تہانوں جلے ویہنا تسی بازار بیٹھے ہوندے ہو۔ میں کہیا تسی بازار، میں مسیتے۔ آہندے نیں تہاڈا دل کیویں لگا رہندا؟ میں کہیا تہاڈا کیویں دل لگا؟ آہندا ساڈا ایتھے گزارا نہیں ہوندا۔ میں کہیا میرا وی گزارا نہیں ہوندا۔ جیویں وی کیویں وی ہووے، اسی کہنے آں، یار، نہ بچیاں دا پیٹ پلنا چاہیدا، ساڈا پیٹ پلنا چاہیدا۔ یار، دس تے سہی، میاں صاحب دا اک جملہ یاد آ گیا مینوں۔ یار، اوہ تنہائی وی تے، اسی تنہائی وچ جانا ہے، کلیاں جانا ہے۔ ایئرپورٹ تے جناب فیصل صاحب جائیے نا، تے جلے بندے پینٹ کوٹ دبئی پا کے جانا ہووے یا پیرس جانا ہووے، اٹلی جانا ہووے، تے جلے اک واری اوہنوں انٹر کریدا نا اندر، اک واری اوہدیاں لتاں جیہڑیاں نیں اوہ جواب دے جاندیاں نیں، میں ہن کلا رہ گیا، پتہ نہیں جہاز دے کی بننا۔ ایہہ گل ہے کہ نہیں؟ او یار، ایہدی تے امید ہے کہ لینڈنگ وی کرے گا، سب کجھ کرے گا، لیکن جلے منجی تے نہ چا کے سانوں لے جانا، اوہدی واپسی دی وی کوئی امید ہے سانوں؟ اس تنہائی ولوں وی تے ویکھو، اپنی برائی ولوں وی ویکھو، اس تنہائی ولوں وی ویکھو، اور رب تے رب دے رسول دی ناراضگی ولوں وی ویکھو۔ انہاں ساریاں گلاں ولوں ویکھنا چاہیے۔ میاں صاحب دا اک جملہ یاد آیا۔ میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ بولے، فرمایا، جاندی واری ڈراؤنا بنے اوئے، ہتھ نہیں او لاندے۔ ہن میں سنانا تاں ہی جے تسی وی بولو تے۔ نہیں، جے تسی ایویں اب بکل مار کے بہنا تے بھائی میں دعا خیر کرنا، تسی آپے لگے رہوے۔ میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ پئے فرماندے نیں، تینوں تے میں سمجھاندے پئے نیں، دنیا کائنات نوں پیغام پئے دیندے نیں، جاندی واری ڈراؤنا بنے اوئے، تے ہتھ نہیں او لاندے۔ ہائے ہائے، توجہ فرمان پتراؤ، گل یاد کرن والی ہے۔ پتہ نہیں قاری انور پھر تہانوں ملے یا نہ ملے، پھر جملہ ملے یا نہ ملے، موقع ملے نہ ملے، وقت ملے نہ ملے۔ آ جاؤ، موقع نوں، اس وقت نوں غنیمت جاندے آں، میرے نال مل کے بولنا ہے۔ جاندی واری ڈراؤنا بنے اوئے، تے ہتھ نہیں او لاندے، ڈرے۔